گل جیہڑی تہاڈے درمیان ہوندی پئی، او وی آخر تے آ جاسی۔ سائیں، توجہ کرنی اے۔ او قیمتی پھل باغیچے دے، اسی راہ تے رلے ہوئے خار آئیں۔ او رکھ سانبھ کے لوڑ دے لگدیاں نوں، اسی بے قیمت بے کار آئیں۔ ہن توجہ کرنی اے کہ نسے مالک کوٹھیاں بنگلیاں دے، بھاویں غربت وچ لاچار آئیں۔ او تیرے کل وی عاقب بردے آسے، تیرے اج وی تابعدار آئیں۔ اوہو، اس گل تے آیا ایں تے ایڈے سخت دل اسی وی نہیں آئے۔ عاقب، تیرا قدم مبارک، ست بسم اللہ۔ جائز گل۔ ہن اٹ آیا تے مڑ اٹ آ۔ تیرا قدم مبارک، ست بسم اللہ۔ ساڈے سنج ویران شہر وچ تیرے ڈٹھیاں قاسم پک ہویا اے۔ اللہ واقعی وسدا اے ہر وچ۔ تے مینوں جھلن دے پکھیاں توں نوٹ لے اکھیاں۔ او سو تھک گئے ڈھیر سفر وچ، تہاڈے ورگے کدن مہمان آندے ہن اساں اجڑ گیاں دے گھر وچ۔ بہت شکریہ، بہت مہربانی بھائیا۔